آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد فإن خير الحديث كتاب الله وإن خير الهدي هدي محمد صلى الله عليه وسلم. وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألم يجدك يتيما فآوى. اللہ احکم الحاکمین دی حمد و صلاۃ بعد تعریفاں بنیائیاں امام الانبیاء جناب حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات اللہ انہاں تے اپنیاں کروڑہا رحمتاں نازل فرمائے. تو حضرات اج دے خطبہ جمعہ دی اندر میں تساں احباب دے سامنے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ولادت باسعادت دے حوالہ دے نال چند گزارشات کراں گا جنہاں دوست احباب دے دلاں دے اندر اے مغالطہ ہے یا اے مغالطہ پایا جاندہ ہے کہ اہل حدیث نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ولادت نو مندے نہیں، بیان نہیں کر دے. انشاءاللہ اج دے خطبہ دے اندر اس بات دی وضاحت کراں گا کہ اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم دی ولادت باسعادت نو اہل حدیث بیان بھی کرتا ہے، اور اہل حدیث اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دی ولادت نو ماندا ہے، مناندا نہیں. تو حضرات ذرا غور فرمانا، میرے اور تواڈے محبوب پیغمبر علیہ السلام نو پوچھیا گیا آپ دے متعلق، تو اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا کہ میں اپنے بابا ابراہیم علیہ السلام دی دعا ہاں اور جناب عیسیٰ علیہ السلام دی بشارت ہاں، میں اپنی والدہ دا خواب ہاں. تو اللہ کریم نے میرے محبوب علیہ السلام
دے تو تذکرے اس وقت فرمائے جدو اجے اللہ کریم نے کچھ بنایا نہیں، اللہ رب العالمین نے عالم ارواح دے اندر انبیاء علیہ السلام دیا، نبیہ دیا روح نو اللہ کریم نے جمع فرما کے کہ اللہ رب العالمین دے محبوب علیہ السلام دی نبوت و رسالت دا اوڈو وعدہ لیا، پتہ لگیا میرے محبوب دی شان ایسی ہے، میرے محبوب کا مقام اور مرتبہ ایسا ہے، کسی دی سیرت دا آغاز اس دے پیدا ہون تو بعد چلدا ہے، اور یہ ایک انداز ہے بندہ دنیا تے آندہ ہے کہ اس دے لڑک بندہ بچپن دا تذکرہ کیتا جاندہ ہے، لڑک بندہ تذکرہ کیتا جاندہ ہے، ان دی جوانی دا پیدا ہون تو بعد تذکرہ کیتا جاندہ ہے، ان دے نیک یا بد ہون دا ذکر ہوتے پیدا ہون تو بعد کیتا جاندہ ہے، ان دیا نمازہ روزے حج زکاة صدقہ خیرات دے تذکرے ان دی پیدائش تو بعد شروع ہوندے نے، لیکن میں صدقے تے قربان جاواں آمینہ تے لال دی شان تے مقام ایسا ہے، آپ دی رفت تے بلندی ایسی ہے، اللہ تے نبی اجے دنیا تے تشریف لے آئے نہیں تے اللہ کریم نے عالم ارواح دے اندر انبیاء علیہ السلام دیا روح نو اپنے کول جمع فرما کے کہ اللہ اے انبیاء دی نبیہ دی روح نو خطاب کر رہے ہیں۔ حضرات ذرا غور فرماؤ کہ شان آمینہ دے لال دا ہوئے، میں عظمت اپنے مصطفیٰ دی بیان کرنا، آج مکی مسجد دے اندر خطبہ جمعے وچ تساں دوست احباب دے سامنے کوئی میرا دوسرا خطیب بھائی اپنی مسجد دے اندر اپنے مقتدیوں دے سامنے اللہ دے محبوب پیغمبر دی عظمت تے شان مقام تا تذکرہ کر دے، لیکن میرے مصطفیٰ دی شان دا کیا کہنا، وہ بھی کیسا منظر ہوئے گا جب جماعت انبیاء دی ہوئے گی، نبیوں دی روح ہو گیا، اینا نبیوں دی جماعت دی اندر اور خطاب عرش والا رحمان کردہ ہوئے گا، سنن والے انبیاء دی جماعت ہوئے گی، اور تذکرے میرے محمد مصطفیٰ تے ہو رہا ہونگے۔ اور ذرا غور فرماؤ، پھر بھی کوئی اہل حدیثہ نو گستاخ کہے، اہل حدیثہ نو بے ادب کہے تو میں سمجھا گا انہوں اپنے دماغ دا علاج کروانا چاہیے، انہوں کسے ہسپتال میں جانا چاہیے، وہ پاوے مولوی ہوئے یا کوئی عام انسان ہوئے، اور اگر اہل حدیث نے تھے اپنا مرشد منی محمد مصطفیٰ نے ہوئے، اہل حدیث تے اپنا رہبر منی آمینہ تے در یتیم نے ہے، اہل حدیث تے اپنا پیشوا منی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ہوئے۔ آؤ ذرا غور فرما لو، اللہ فرماتے ہیں وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَّا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنْصُرُنَّهُ قَالَ أَأَقْرَرْتُمْ وَأَخَذْتُمْ عَلَىٰ ذَٰلِكُمْ إِصْرِي قَالُوا أَقْرَرْنَا قَالَ فَاشْهَدُوا وَأَنَا مَعَكُمْ مِنَ الشَّاهِدِينَ۔ رب العالمین نے تذکرے میرے مصطفیٰ علیہ السلام نے انبیاء دی جماعت دے
اندر فرمائے نے حضرات آنا ذرا قرآن دا دوجا مقام پہلے تذکرے رب کر رہے ہیں انبیاء کی جماعت دے اندر ان بیت اللہ دی تعمیر مکمل کر گئے جیڑا میرے محبوب پیغمبر نے فرمایا میں تے بابا ابراہیم دی دعا دا سرانا بیت اللہ مکمل ہو جاندہ ہے اللہ دا گھر تعمیر کر کے باپ دے بیٹا ایک دعا کر رہے ہیں دعا کی ہے اللہ فرماندے نے ربنا وبعث فیہم ربنا وبعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتک ویعلمہم الکتاب والحکمہ ویزکیہم انک انت العزیز الحکیم ربنا وبعث فیہم اے ساڈے پروردگار اے ساڈے رب جی وبعث فیہم رسولا منہم اللہ انہاں دے اندر انہاں دے وچوں ہی ایک رسول کر دے ابراہیم تے اسماعیل علیہ السلام دعا کے دی کر رہے ہیں اور آپ دی دعا دے کلمات تے ذرا غور کرو اللہ اے ساڈے ربا انہاں دے وچوں رسول کر دے اور رسول ایسا ہوئے جیڑا انہاں دی بلادری وچوں ہے انہاں دے قوم قبیلے دے وچوں ہے مطلب کی ہے تے انساناں وچوں اللہ کا رسول آئے کہ آگے کرے کی یتلو علیہم آیات کا وہ انہوں تیریاں آیتاں پڑھ کے سنائے وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِکْمَةَ تیرے انہوں کتاب حکمت دی تعلیم دے وے وَيُزَكِّيهِمْ إِنَّكَ أَنْتَ العزیز الحکیم انہاں دا تزکیہ نفس کرے انہاں نو پاک کرے اللہ تے غالب حکمت والا اے تے دعا ہے نا جناب خلیل اللہ علیہ السلام دی میرے محبوب دے متعلق رب کو نبی مانگ رہے ہیں اور عیسیٰ نبی دی بشارت سن لے وہ اپنی قوم نو آندے نے وَإِذْ قَالَ عِيسَىٰ ابْنُ مَرْيَمَ يَا بَنِي إِسْرَائِيلَ إِنِّي رَسُولُ اللَّهِ إِلَيْكُمْ مُصَدِّقًا لِمَا بَيْنَ يَدَيَّ مِنَ التَّوْرَاةِ وَمُبَشِّرًا بِرَسُولٍ اے بشارت دے نہیں نبی عیسیٰ وَمُبَشِّرًا بِرَسُولٍ یاتی من بعد اسمہ احمد یاتی من بعد اسمہ احمد اپنی قوم نو جناب عیسیٰ علیہ السلام نا میرے پیغمبر دیاں بشارت سنا رہے ہیں کہ میرے بعد ایک رسول آنے والا جن کا نام احمد ہوئے گا جن کا نام احمد ہوئے گا ایک نبی عیسیٰ دی بشارت ہے اور میرا رب کے احسان کا تذکرہ کر رہا ہے اور دنیا جہان دے لوگ اللہ دے پاک پیغمبر علیہ السلام رب العالمین نے اپنے بندیوں تے احسانات بڑے فرمائے زمین بچھائی ہے بڑا بڑا رب دا احسان ہے آسمان چھت بنائے میرے رب دا بڑا احسان ہے لیکن اپنے بندیوں زمین تے ٹھہرا گئے تے رب
احسان نے جتلا رہا آسمان چھت بنا کے تے میرا رب اپنے بندیاں دے احسان نے جتلا رہا ہوا چلن دے تے میرا رب یہ بھی ہوتا بڑا احسان ہے دریا تے سمندر بہائے یہ بھی میرے رب دا بڑا بڑا احسان ہے اندھیرے چلتے میں ساریاں چیزاں اللہ دا بہت بہت وکر اتنا ڈگیا اللہ دا بہت بڑا احسان ہے پر میں صدقے تے قربان جاواں ایک احسان دا اللہ ایسا تذکرہ کر رہا ہے جیسے انسان جڑے احسان نو اللہ ذوالجلال ان لوگاں دے سامنے جتلا رہے احسان کرتا ہی آؤ ذرا قرآن دے الفاظ دے غور کرو اللہ فرماتے ہیں لقد من اللہ علی المؤمنین لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ وَيُزَكِّيهِمْ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ لقد من اللہ علی المؤمنین اللہ رب العالمین فرماتے ہیں میں مسلمانہ تے ایمان والے ہوتے احسان کیتا ہے ربا کیڑا احسان کیتا ہے فرمایا اس بعث فیہم رسولا من انفسہم انہاں دے اندر انہاں دی جنس وچوں انہاں دے اندر انہاں دی جنس دے وچوں میں ایک رسول کلے آئے اور لوگوں پتہ لگیا آج جیڑا رسول آیا ابراہیم دی دعا اندر بھی تذکرہ ہوئی ہے کہ اللہ انہاں دے اندر انہاں دے وچوں ایک رسول کل دے رب العالمین جنہیں احسان دا تذکرہ فرما رہے ہیں وہ بڑا بڑا احسان ہے اور دوستا کسی دی برادری دا کوئی بندہ چودھری بن جائے وہ برادری دا سر اچھا ہو جاندہ ہے کسی دی قبیلے دا کوئی بندہ دیسی لگ جائے قبیلے والے دا سر اچھا ہو جاندہ ہے وزیر اعظم بن جائے کسی دا بیٹا پائی وہ دی شان بد جاندی ہے وہ بڑا ہی فخر کرتا ہے لوگاں نو دسدا پھردا ہے میرا بھائی جیڑا ہے وہ وزیر اعظم بن گیا ہے میرا بھائی جیڑا ہے وہ وزیر اعلیٰ بن گیا ہے میرا ماموں تے چاچا جیڑا ہے وہ فلاں تے ہو گیا کیوں انہوں خوشیاں بھریاں نے اے میرا ہے انہوں عہدہ مل گیا ہے میرا ہے انہوں منصب مل گیا ہے اور کمرے ہو بارہ ربیع الاول کپل تے نچن والے ہو بارہ ربیع الاول بھنگڑے پال والے ہو بارہ ربیع الاول جلوس کڈن والے ہو تے اہل حدیثاں تے نبی دی گستاخی دے فتوے لگاندے ہو آندے سرائی بلیس کے سبھی تو خوشیاں منا رہے ہیں ہائے اللہ میری توبہ اہل حدیث تے تبرہ بازی کرن تو پہلے ذرا ایتے سوچ لینا اور تو تے نبی نو بشر مانتا ہی نہیں تے نبی دی بلادت دی خوشی کا دیئے نعوذ باللہ تو تے اللہ دے پاک نبی نو انسان نہیں مانتا اور ایک کوئی تے وجہ سی جیڑے مکے دے کافر سے وہ میرے پیغمبر نو بشر تے مان لیا میرے نبی نو وہ انسان تے مان دے سن پر آندے سن انسان ہو کے سادے جیا بشر ہو کے سادے جیا بندہ ہو کے یہ بھلا رسول کی میں ہو سکتا ہے یہ رسول نہیں ہو سکتا انہاں دا نظریہ ایسی انہاں دے
خیال آتے سن اور رب نے رسول بھیجنا سی تے کسے اپنے فرشتے نو بھیجدا رب العالمین نے اگر ساری رہنمائی واسطے کوئی رسول کرنا سی تے کسے فرشتے نو بھیجدا رب نے ساری جنس کا ہی بندہ ساڈے واسطے رہبر بنا دیتا ہے ساڈے واسطے رسول بنا دیتا ہے اور مکے تے کافر میرے مصطفیٰ نو انسان مانتے سن رسول نہیں سن مانتے اور اج دا مشرک جیڑا وہ میرے پیغمبر نو رسول مانتا لیکن انسان نہیں مانتا یاد رکھ لو وہ جن پیغمبر نو انسان منیا تے رسول نہ منیا وہ بھی کامیاب نہیں ہوئے گا جن نے میرے مصطفیٰ نو رسول تے من لیا لیکن انسان نہ منیا کامیاب ہو سکتا وہ انسان پہلے رسول بعد تھے آؤ نظر غور کرو اور انسان دا منصب چاہو جاندہ ہے جنہ انسانہ دے وچ آمنہ دے لال جیا رسول آ جائے محمد مصطفیٰ جیا آقا جس جنس دے وچ آ جائے حضرات ذرا غور کرنا اللہ فرماتے ہیں لقد من اللہ علی المؤمنین اس باس فیہم رسولا من انفسہم اللہ احسان بروارہ نے کہ انہاں دے اندر انہاں دے بچوں میں رسول بھیجے آئے حضرات ابراہیم علیہ السلام دی دعا اندر بھی ایک کوئی تذکرے نے وہ بھی رسول منگ رہے نے اللہ انہاں دے وچ انہاں دی جنس وچ رسول کال دے میرے رب دا احسان ہے اللہ نے ساری جنس وچ آمنہ دے لالو اپنا رسول بنایا پھر میں کیوں نہ کہوں احسان لکھاں تیرے اتے پروردگار دا پھروں دا بندے آ تو نہیں شکر گزار دا ساری دی ساری کائنات تیرے واسطے دن تیرے واسطے رات تیرے واسطے تیرے لئے زمین آسمان تیرے واسطے کملے آئے تو میں جہان تیرے واسطے آفتاب تیرے لئے مہتاب تیرے واسطے تارے اندے پل دینے چراغ تیرے واسطے تے میوے اندے پکے ہوئے باغ تیرے واسطے اند تیرے واسطے انار تیرے واسطے گچھے نے انگوران دے تیار تیرے واسطے کلا ہری چھال دا تیار تیرے واسطے وہ مچا دودھ تیندیو سفید تیرے واسطے مکھیاں بناندیانی شہد تیرے واسطے کاؤ تے پندیا تریل تیرے واسطے وکینے کی رب نے جناب تیرے واسطے آمنہ دے لال جیا رسول تیرے واسطے آمنہ دے لال جیا رسول تیرے واسطے کروڑا نام چنگائی احسان کردگار دا پھر دا بندے آ تو نہیں شکر گزار دا اور رب دا قرآن وضاحت کر رہا ہے میرے نبی انسان دی جنس وچوں آئے نے اللہ اپنے نبی نو انسان کہہ رہے ہیں اللہ اپنے نبی نو بشر کہہ رہے ہیں اور قرآن تے ذرا غور کر اللہ فرماتے نے میرے محبوب دے متعلق فرمایا قل سو میرے نبی نو
قل انما انا بشر مثلكم قل انما انا بشر مثلكم يوحى الي انما الهكم اله واحد. میرا محبوبہ انہوں تو آپ گئے میں ایک بشر بشر دے نال میں رسولہ انما انا بشر مثلکم میں تو آدھے جیا بشر پر میں رسول بھی ایک اور مقام دے اللہ فرماندے نے قل سبحان ربی. کافروں نے بڑے مطالبے کیتے آ کر دے کہ آمینہ دے لال نو رب فرما رہے انہاں دے سارے مطالبے اندہ اس انداز نال جواب دے دے قل سبحان ربی هل كنت الا بشر رسولا. فرمایا دلو کہہ دے میں تے ایک بشر رسولہ کدرے رب فرماندے نے سبحان اللذی اسرا بعبدہ. اللہ فرماندے نے پاک و ذادے جن نے سیر کرائی اپنے بندے نو اپنے بندے محمد مصطفیٰ نو رب بندہ کہہ رہے کدرے رب بشر میرے رسول کہہ رہے ہیں اوے کملیا تو انہیں نبی نو بشر نہیں کہنا چاہیے نبی نو بشر کہنا توہین دس رب نبی نو بشر کہہ کے رب نبی دی توہین کروا رہے ہیں. قرآن نبی کو بشر کہنا ہے قرآن نبی دی توہین کر رہے ہیں قرآن نبی نو عبد کہہ رہے ہیں. تبارک اللذی نزل الفرقان علی عبدہ لیکون للعالمین نذیرا. تبارک اللذی نزل الفرقان علی عبدہ. بڑی بابرکت وعدے جنہاں اپنے قرآن فرقان اپنے بندے اتے نازل کر رہا ہے. اس واسطے میرے امیرہ میرے پیغمبر انسان دی جنس وچوں انسان دی جنس وچوں اس دنیا تے تشریف لے آئے کیوں اس واسطے دنیا تے انسان بس رہے آدم آئے تے انساناں وچوں نوح نبی آئے تے انساناں وچوں ہود نبی آئے تے انساناں وچوں شعیب نبی آئے تے انساناں وچوں صالح نبی آئے تے انساناں وچوں ابراہیم خلیل اللہ آئے تے انساناں وچوں اسماعیل ذبیح اللہ آئے انساناں دے وچوں جناب یوسف آئے تے انساناں وچوں یونس ادریس آئے تے انساناں وچوں موسیٰ کلیم اللہ آئے تے انساناں وچوں عیسیٰ روح اللہ آئے تے انساناں وچوں او اس ضرب دی زمین تے کوئی ایک نبی تے ایسا دکھانا جڑا انساناں وچوں نہ ہوئے کوئی ایک نبی تے ایسا دسنا کوئی ایک رسول تے ایسا دسنا جڑا رب دے فرشتیاں وچوں آیا ہوئے رب دے فرشتے زمین تے نے زندگی گزار رہے. اور میرے بھی یاد رکھ لے جن نبی آئے نے رب دے جن رسول آئے نے سارے انساناں وچوں آئے نے. آمینہ دے لال وہ بھی رسول بن کے آئے نے تے انساناں دے وچوں آئے نے. اور کملیا جے انساناں دی صف وچوں آمینہ دے لال پار کر دے گا انسان دا مقام بھی رہ جائے گا انسان دا مرتبہ کی رہ جائے گا اس بشر دی عظمت کی رہ جائے گی. ساریاں عظمتاں انسانیت نو ملیاں نے تے میرے نبی دے وجہ نال رسول بھی دے ہون نال نبی بشر رسول بھی ہے. پر یاد
رکھ لے تو لوگاں تے دلوں وچ مغالطے پا دیتے نے کہ وہابی جڑے نے اے نبی نو اپنے بڑے بھائی جتنا سمجھتے نے وہابی نبی دی گستاخی کرتے نے ہائے اللہ میری توبہ اہل حدیث نبی نو اپنے بھائی جتنا نہیں سمجھدا اہل حدیث نبی نو اپنے باپ دے مقابل میں سمجھدا اہل حدیث نو اپنے کسی عزیز اقارب دے برابر میں سمجھدا وہ زبان سڑ جائے جیڑی زبان کہندی ہے اللہ دے پاک پیغمبر دا میرے بھائی جیسا مقام میرے باپ جیسا مقام میری میرے والد جیسا مقام میرے عزیز و اقارب جیسا مقام اور نبی ہے تے انسان ہے لیکن فرق دیکھنا ہے نبی دا انسان آج انسان نالوں رب فرقہ بھی کر رہا ہے قل انما انا بشر مثلکم یوحا الیہ میرے تے رب دی وحی نہیں اتر دی تواڈے تے رب دی وحی نہیں اتر دی اور نبی انساناں تو اللہ کیوں ہے نبی انساناں تو پتھر ود کیوں ہے میرے پیغمبر انساناں تو ود شان والے کیوں نے کہ نہ تے رب دی وحی اتر دی ہے اے رب دے رسول نے میرا نبی رب دا نبی رسول ہے اور فرق پتہ ہی کتنا ہے آقا آپ فرماتے نے ایک ترازو لگایا گیا اس ترازو دے اندر ایک پلے وچ مینوں بٹھایا گیا دوجے پلے دے اندر میری امت دا 1000 بندہ بٹھایا گیا ایک پلے وچ منت لال نے دوسرے پلے دے اندر 1000 بندہ بٹھایا گیا آقا فرماندے نے میرا پلہ زمین تو اٹھدا نہیں 1000 بندے والا پلہ جیڑا ہے وہ تا چڑھ جاندا ہے میں وینا تے مینوں پتہ ہے چڑھ جائے میں انج محسوس کرنا اے 1000 بندے والا پلہ جیڑا ہے یہ میرے اوتے گر جائے گا حضرات میرے نبی دا مقام تے شان اتنا ہے میرے پیغمبر دی عظمت اتنی ہے میرے نبی دے وجود دا میرے بھائی بدل نہیں میرے نبی دی شان دا بدل ہو رہا ہے کہنے والے نے کیا اور 1000 بندہ محمد مصطفیٰ دے دوسرے پلے وچ توڑ کے بدل کر رہے ہو ایک پاسے ستے زمینہ دی مخلوقات رکھیا جائے ستے آسمان دی مخلوقات رکھیا جائے دوجے پاسے کلے محمد نو رکھیا جائے زمین و آسمان دی مخلوقات مل کے کلے محمد دا مقابلہ کر سکتے نہیں کر سکتے اور نبی کی شان کے حوالے نال اہل حدیث کا عقیدہ ہے اللہ ذوالجلال کی قسم ہے پیغمبر علیہ السلام تو باپ قربان کیتا جا سکتے میرے نبی تو بیٹے قربان کیتے جا سکتے ہیں میرے پیغمبر تو اولاد قربان کیتی جا سکتی ہے میرے مصطفیٰ تو کل کائنات نو قربان کیتا جا سکتا ہے میرے مصطفیٰ دا کائنات اندر کوئی ولی ہوئے کائنات اندر کوئی پیر ہوئے کائنات اندر کوئی امام ہوئے کائنات اندر کوئی محدث ہوئے دنیا ساری میں جائے خدا کی ساری خدائی ایک پاسے ہو جائے محمد مصطفیٰ کی عظمت شان کا مقابلہ کر سکتی نہیں کر سکتی اجے بھی گستاخ کوئی اہل حدیث نو کہے وہ اپنے دل دماغ کا علاج کروائے پتہ لگیا میرے پیغمبر انساناں وچوں آئے نے اللہ کے نبی انسان بھی نے تے بشر بھی نے اللہ فرماندے نے علم یجد کا یتیمن فاوا میرے سونیا کیا سا تینوں یتیم نہیں پایا یتیم پان تو بعد تینوں ٹھکانہ نہیں دیتا میرے
آقا جدو دنیا تے تشریف لے آئے مکے دے اندر اللہ دے پاک پیغمبر آمین دے گھر تشریف لے آئے دوستا وقت تھوڑا رہ گیا ہے پوری توجہ میرے ور رکھنا اللہ دے پاک پیغمبر نا مکہ مکرمہ دے اندر آمین دے گھر تشریف لے آئے آپ دی آمد تو پہلے آپ دے باپ دا نام عبداللہ میرے پیغمبر دی والدہ دا نام آمینہ میرے پیغمبر دے دادا جان دا نام عبدالعوز عبدالمطلب ہے حضرات ذرا تھوڑا جہاں سوچو تے سینا او کیڑا رشتہ تیرا ہے تے میرے نبی دا نہیں باپ تیرا ہے تے میرے نبی دا بھی باپ ہے ماں تیری ہے تے والدہ میرے مصطفیٰ دی بھی ہے بیویاں تو آدھیاں نے تے بیویاں میرے مصطفیٰ دیا میں بیٹیاں تو آدھیاں نے تے بیٹیاں میرے مصطفیٰ دیا میں سوڑے سالے تو آدھے نے تے سوڑے سالے آمین دے در یتیم دے بینے اللہ دے پاک پیغمبر اجے دنیا دے تشریف لے لے آئے اے میرے رب دی مرضیاں نے وہ نظام چلاند ہے وہ رب بھی بہتر جانن والا ہے اتنا کم موت پیٹ میں جا گئے تے عبداللہ ابن دے والد اوپر دی جوانی اندر اور پوری جوانی دی اندر نے کچھ مہینے اجے شادی میں گزرے نے تے باپ دا سایہ اتر جاندا ہے میرے پاک نبی دے بعد والا سہارا جیڑا ہے وہ رب نے بلا لیا ہے میرے آقا پیدا یتیم ہوئے نے کوئی بچہ پیدا ہونے تو بعد یتیم ہوندا ہے کوئی لڑکا پل میں چلا جائے تے بچہ یتیم ہو جاندا ہے کوئی جوانی اول قدم اٹھاندا ہے تے یتیم ہو جاندا ہے پر میرے پیغمبر دے پیدا ہونے تو پہلے یتیم ہو گئے حضرات پھر میرے پاک پیغمبر دی ولادت دی تاریخ اندر اختلاف ہے کوئی 12 ربیع کہندا ہے کوئی 8 کہندا ہے کوئی 2 کہندا ہے مختلف ان دے اندر جھگڑے فساد کوئی ایک تاریخ متعین ہے اللہ دے نبی کس تاریخ میں پیدا ہوئے اور ربیع الاول دا مہینہ کہ میرے پیغمبر جس دن پیدا ہوئے نے اس دن دا کوئی اختلاف نہیں جے آقا سوموار نو پیدا ہوئے میرے نبی سوموار ربیع الاول دا مہینہ نبی پاک سوموار نو پیدا ہوئے کیوں میں وضاحت کرنا کیوں میں دس رہا میرے آقا نو ایک دن صحابی پوچھتا ہے اللہ دے نبی دی اللہ دے رسول نا ہر سوموار نو روزہ رکھ دے صحابی سوال کرتے اللہ دے پاک نبی جی سوموار نو روزہ کیوں رکھ دے جے سوموار نو روزہ کیوں رکھ دے جے اور گجرا والے دے پاسیو میرے نبی دے امتی کہلانے والوں میرے نبی نو مننے والوں میرے آقا نے پتہ جواب کی دیتا اور سوال کرنے والیا میں سوموار نو روزہ اس واسطے رکھنا اے میری پیدائش دا دن ہے میری ولادت دا دن ہے اور ایسے دن اللہ نے میرے تے پہلی بھائی نازل کی ہے جدو آقا پیدا ہوئے وہ بھی سوموار دا دن ہے جدو میرے آقا دے پہلی بھائی اتری وہ بھی سوموار دا دن ہے جدو میرے آقا اس دنیا تو 63 سال عمر گزار کے گئے وہ بھی سوموار دا دن ہے ان لوگوں کو پتہ لگیا جی میرے نبی نے اپنی ولادت تے جشن منایا ہوندا آقا سانوں بھی دس دے اسی بھی جشن مناندے جی میرے پیغمبر نے اپنی ولادت تے جلوس کڈیا ہوندا آقا سانوں دس دے اسی جلوس کر لیندے اللہ دے پاک نبی اپنی ولادت تے جھڑیاں لگایا ہوندیاں آقا سانوں دس جاندے اسی جھڑیاں لگا دیندے جھنڈے لگا دیندے او جیڑا کم نبی کیتا نہیں سارا زمانہ کردا رہے وہاں دی قدر نہیں کر سکدا کیونکہ نبی نے کیتا نبی نے اپنی ولادت جیڑا کم کیتا ہے کیوں نہیں کردا میرے آقا فرماندے نے میں سوموار دا روزہ اس واسطے رکھنا کہ میری ولادت دا دن ہے اس دن میں پیدا ہویا پتہ لگیا
نبی پاک نے اپنی پیدائش والے دن، اپنی ولادت والے دن روزہ رکھے ہے۔ کی کیتا ہے؟ نبی روزہ رکھے ہے۔ امت نو سبب بھی سن لے، اور صرف ایک ربیع الاول دے مہینے دی 112 دے روزے نہیں رکھے۔ اللہ دے نبی اپنی زندگی کے اندر ہر 112 کا روزہ رکھتے رہے، اور تینوں عقیدت ہے آمینہ کے لال نال، تینوں محبت ہے آمینہ کے در یتیم نال، اور جیڑا کم نبی نے اپنی پیدائش والے دن کیتا ہے وہ کیوں نہیں کرتا؟ نبی روزہ رکھے، تو سوموار نو روزہ رکھ کے وکھا۔ پیغمبر نے تے اپنی ولادت دے دن روزہ رکھے ہے، تے تو نبی کی ولادت کا نام لے کے اس دن حلوے تقسیم کر رہے۔ نبی تے روزہ رکھیا اپنی ولادت والے دن، تو آپ کی ولادت کا نام لے کے میاں پھرنیاں کھا رہے اور بریانیاں تقسیم کر رہے۔ تینوں کھان نال غرض ہے نبی کی ولادت تے موت نال تینوں کی لگے؟ حضرات نبی پیدا ہوئے، نبی نے اپنی ولادت والے دن ہمیشہ روزہ رکھے، سوموار کا روزہ رکھیا کر۔ میرے آقا ربیع الاول دا مہینہ سوموار دا دن، اللہ کے نبی تشریف لے آئے، آمینہ کی گود اندر آ گئے، میرے آقا ماں کی گود اندر آ گئے۔ سیدہ آمینہ میرے محبوب پیغمبروں انج کر کے نا سب تو پہلے ملایا کھلایا، ایک کپڑے وچ بند کیتا، جلدی دے نال ماں جی آمینہ اور پیارے دادا سردار عبدالمطلب نو پیغام دے دیا نے، اے بابا جی اللہ پاک نے تواڈے بیٹے دی نشانی دے دیتی ہے، پتہ چلا بیٹا فوت ہو جائے، پوتا پیدا ہو جائے، دادے نو کنیاں خوشیاں، پھوپھیے نو کنیاں خوشیاں۔ سردار عبدالمطلب جلدی نال آ جاندے نے، انج میرے مصطفیٰ نو چھکیا پیار کر رہنے۔ اماں جی آمینہ نا اپنے لگتے جگر نو سب تو پہلے دودھ ماں آمینہ نے اپنے بیٹے نو پلایا۔ میرے تیرے محبوب پیغمبر نو سب تو پہلے ماں نے اپنا دودھ پلایا، پھر اے ابو لہب دی لونڈی سویبہ جیڑی ہے انہیں دودھ میرے مصطفیٰ نو پلایا۔ اے بھی نبی دی داعیہ ہے، حضرات میں فرح انہیں دودھ پلایا میرے مصطفیٰ نو۔ میرے آقا علیہ السلام جدو 7 دن دے ہو گئے نا، 7 دن دے میرے پاک نبی ہو گئے، بلادری اندر بڑیاں خوشیاں نے۔ آئے جوان عبداللہ فوت ہویا ہے، ان دے فوت ہونے تو بعد رب نے بیٹا دے دیتا ہے میرے محمد دی شکل اندر۔ جدو آقا 7 دن دے ہوئے، باپ اندہ تے ساری خوشیاں باپ کردا، باپ اندہ تے نام میرے محمد دا باپ رکھدا، باپ اندہ تے حقیقہ آمینہ تے در یتیم دا آپ کردا، پر باپ تے دنیا تو چلا گیا ہے۔ سردار عبدالمطلب میرے آقا جدو 7 دن دے ہوئے، اللہ تے پاک نبی تے اینا ختنہ آپ کروایا، میرے پاک پیغمبر دا دادے نے حقیقہ کیتا، میاں سر تے بال لوائے، اور 7 دن دے جدو آمینہ تے لال ہوئے نا، اینا میرے محبوب پیغمبر نے اینا سرداران دی دعوت اپنے گھر دے اندر بکائی نا۔ جدو دعوت بکائی مکے تے سردار بے جاندے نے، آندے نے چودھری سردار عبدالمطلب جی ایک دسونا جیڑے پوتے دی خوشی کر رہے ہو، جیڑے پوتے دی خوشی دے اندر سانو دعوت دے رہے ہو، اور پوتے دا نام کی رکھیا ہے، ان دا نام کی رکھیا ہے؟ اللہ پاک نے میرے پیغمبر دی ماں آمینہ تے دل وچ بات اتاری ہے، سردار تے دل وچ بات اتاری ہے، آج میرا نام دنیا تے آن لگی ہے، ان دا نام محمد رکھ دے آجے۔ اللہ اللہ میرے نبی دا نام پاک محمد
رکھیا گیا سردار عبد المطلب آندے نے او مکے دے چوتری تے سردارو میں اپنے پوتے دا نام محمد رکھیا کی رکھیا میں اپنے پوتے دا نام محمد رکھیا صلی اللہ علیہ وسلم سردار عبد المطلب ویکھن لگ پیندے نے آندے نے یار او چوتری تے گناہ بندے تو اپنے پوتے دا نام اس بچے دا نام عبد العزیٰ رکھ لیندا عبد المناط رکھ لیندا کسے پوت دے نام تے نام رکھ لیندا ایک ہو جیا نام رکھیا ہے محمد صلی اللہ علیہ وسلم ایتا پیارا نام رب رکھوالے ایتا اعلیٰ نام محمد دا مینا تعریف کیتا گیا محمد دا مینا تعریف کیتا گیا رب نو پتا سی میرا نبی جدو میری توحید دا اعلان کرے گا اپنی رسالت دا اعلان کرے گا اس دین دا پیغام لوگوں تک پہنچائے گا لوگ میرے نبی کے نام بدلیں گے گالیاں دیں گے اور نام ہی اتنا اعلیٰ رکھیا ہے اپنا نام لوے نبی کی تعریف نکل جائے بیگانہ میرے سونے پیغمبر دا نام لوے بیگانے کی زبانوں نبی کی تعریف نکل جائے کیونکہ محمد تا میں نے تعریف کیتا گیا دو نام ذاتی میرے مصطفیٰ دے ایک نام پاک محمد دوجا نام محمد چار مقام تے قرآن اندر میرے محمد تے نام کا ذکر ہویا ہے ایک قرآن تے مقام تے احمد کا ذکر ہویا ہے حضرات وقت تھوڑا ہے لیکن میں قرآن دی وہ چار آیات پڑھ کے دستا جنہ دی اندر نبی پاک نے رب نے نام تے تذکرے کیتے نے نبی دا نام حال ہے اور جیڑا بھی نبی دا نام لوے گا نا ان کی زبانوں محبوب کی تعریف نکل جائے گی محمد رسول اللہ ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وما محمد الا رسول قد خلت من قبل الرسل افئی ماتا او قتل انقلبتم على اعقابكم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا اللہ پاک نے نبی دے نام دا چار مقامات تے تذکرہ فرمایا ویکھ لے میرے نبی پاک دا جیڑا بھی نام محمد لیندا ہے او دے زبانوں تعریف نکل جاندی ہے یہ نام ہی ہے نال ہر جگہ تے جتھے رب دا ذکر نال نبی دا ذکر تے تعریف ہو جائے اذان اندر میرے نبی دے تذکرے تکبیر اندر میرے مصطفیٰ دے تذکرے نماز پڑھے نماز اندر میرے پیغمبر دے تذکرے حضرات قرآن دی تلاوت کرے قرآن دی تلاوت اندر میرے محمد پاک دے تذکرے وہ کل قبر وچ جائے گا قبر دے اندر بھی میرے محمد پاک دا تذکرہ میدان محشر وچ جائے گا میدان محشر اندر میرے محمد پاک دے تذکرے محمد اللہ ہی پڑھائے اور میرا نبی دا نام بڑا پیارا ہے ہمیں نے دا سونا نام محمد ایتا سونا نام محمد تے جد پیارا لب ہلاوے ایک لب تجھے لب دے تائے تے کٹ کٹ جبیاں پاوے نہیں اعتبار تے کال محمد نہیں اعتبار تے کال محمد وسیط نبی جاوے یہ تا پیارا نا بندہ محمد کے
کہندا تے لب گھٹ کے جبیاں پا لیندے نے اے پیار والا نام اے محبت والا نام اللہ اللہ پھر میں کیوں نہ کہاں سردار اندر میرا بچہ ان کا نام محمد رکھے آدھے دن نام بڑا عجیب ہے سردار عبد المطلب نا اپنے پیارے پوتے نو سفید رومال وچ لپیٹے تے سرداراں دے سامنے لے گئے آندے نے جے تسی نام تے تعجب کر رہے ہو نا آندے ہوئے جدا نام نے سنیا تے میرے پوتے تے ذرا نظر تے جمالا فرماتے نے محمد جا سنیا تے ٹاکے پکارے محمد دے دادے نو کہندے نے سارے عبد الزا رکھ دو یا عبد مناتے پھر میتا ہندی کوئی گل باتیں ساتھے تے نزدی اور تاج آئے کی نام محمد انوکھا جی آئے دادے نے سنیا اندر صدائے محمد نو گودی اٹھا کے لے آئے لگے کہن سب نو لگے کہن سب نو لو اکھاں تے چکو میرے سونے بچڑے تم پھڑا تے تکو او جنوں تک تک راج دیاں نے اکھاں او نام محمد نہ رکھا تے اور کی رکھا علم یجد کا یتیم الفاوا ان عرب دے اندر رواج ایسی جب بچہ میرا 7 دن تو نکلتا ہے پنڈا وچوں تائیاں دیا وہ شہراں دے بچے پنڈا وچ لے جا کے انہاں دی پرورش کر دیا انہاں نوں دودھ پلاندیا اللہ اللہ حلیمہ سعدیہ سعد قبیلے دیا حلیمہ سعدیہ فرما دیا نے میں بچے بچہ تلاش کرواتے آئی میرے قبیلے دیا اور بھی دائیاں آئیاں باقی دائیاں کو سواریاں بڑیاں مضبوط نے بڑیاں تیز تے طاقتور سواریاں جیڑی کدی تے میں سوارا وہ سواری بڑی کمزور جئیے باقی سواریاں نالوں پیچھے رہ رہی ہے بار بار مینوں ملاندے نے آخر میاں میرا وقت آئے ہے اسی مکے شہر وچ پہنچ جانے ہاں جدوں مکے شہر آیا تو کا سپیکر بند کر دیا بند ہو جاتا جناب سرکار جو مکے شہر دی اندر حلیمہ سعدیہ فرما دیا نے جدوں مکے شہر دے اندر فرماندیاں نے میرے وقت تو کوئی کچھ نہیں ہویا چلے تے تو پھر چلیے چل دیا رہندیاں انہاں بیچاراں دی دتیاں نے انہاں نوں پتہ ہے مسیتاں وچوں مظاہر چلدے نے اے توفہ تے راہ مسیتاں وچوں ہی باہر جاندے نے قرآن دی آواز نہیں کنجراں دی آواز پہ جائے پنڈاں دی آواز پہ جائے تماش بینا دی آواز کرنے وچ پینتی ہے پہ جائے کوئی روکن ٹوکن والا اس ملک کے اندر تھیٹر چلتے ہو کوئی روکن تے ٹوکن والا نہیں قرآن دی آواز معمولی بات چلی جائے اسے وقت حرکت میں آ جاتے ہیں حضرات پر 2-4 منٹ توجہ میرے والے حلیمہ سعدیہ فرما دیا نے میں اپنی باقی تائیاں دے نال مکے آ گیا حلیمہ فرما دیا نے کوئی ایسی تائی نہیں جیڑی آمینت دروازے تے نہ گئی ہے دروازے تے جا کے میرے محمد کا چہرہ تھک دیے اور تائیاں دیا نے نہیں آمینہ سنے اللہ نے تینوں بیٹا دیتا ہے اور رب نے بیٹا دیتا ہے لہذا رب خواہتے سینا رب نے سونا ہی نہ بنایا رب نے من مولا ہی نہ میرے محمد پاک نے بنایا جن کی اکھ لگ جاندی ہے اکھ پھر نبی دے چہرے تو دل نہیں کردا نبی دا چہرہ ایڈا آلہ بنایا ہے ہاں دا یہاں پوچھ دی ہمیں تیرے بیٹے تا باپ
باپ کیتے وے اج تڑپ گئی ماں آمنہ بیوہ آمنہ اج تڑپ گئی نے آدھیاں نیاد والیے اے میرے بیٹے دا باپ عبداللہ دے پیدا ہون تو پہلے ہی قبرستان چلا گیا یہ بچہ میرا یتیم ہے بھائی میرے نبی نو یتیم سمجھ کے چھڑ جاندی ہے آدھی ہے جنہ باپ ہی کوئی نہیں بیوہ عورت میں مزدوریاں کی دے گی میں بچے نو دودھ پلاواں گی مینوں کی مزدوریاں دے گی میرے نبی نو یتیم سمجھ کے دائی واپس چلی جاندی ہے تجھی آئی یتیم سمجھ کے ساری دائیاں آئیاں پر نبی نو یتیم سمجھ کے چلیا گیا یہ تو ملنا کچھ نہیں یہ دنیا دیا لالچ انسانا اور دنیا کا لالچ رکھنے والا کبھی اونچے مرتبے تے نہیں پہنچ سکتا حلیمہ سعدیہ فرما دیا نے میں بھی آئی ویکھیا پر میرا بھی سوال کوئی ہے آمینہ یہ بچے دا باپ کیتے ہوئے پوچھو نہ یتیمان ہو جنہ ماپی اندر چہرے نہ بیکے ہو پوچھو نہ یتیمان ہو جنہ باپ دی انگلی پھر کے انیاں بازار نہ گیا ہوئے باپ کی کوئی مطالبے نہ کیتے ہو نہ یتیمہ دی زندگی کیسی ہے حلیمہ فرماتی ہے میں چلی گئی آخر دن گزرے باقی دائیاں نو بچے مکیوں مل گئے اپنے بچے لے گئے رات دا دیر ہے صبح اس مکے تو روانہ ہو رہے میں اپنے خامد میں کہہ لگی میرے سر دے تال مینوں بچہ کوئی نہیں ملیا باقی دائیاں نو بچے مل گئے میں خالی جاواں گی میری گودی خالی جاوے گی چلو نہیں کچھ ملیا تو یتیم ہوئی لے جانیا وہ یتیم ہوئی میں اپنے کلیجے لا لینیا حلیمہ تیرے بھاگ جاگتا ہے تیرے مقدر جاگتا ہے جیڑیاں دائیاں میرے آقا نو یتیم سمجھ کے چھڑ کے چڑیا گیا آج نہ دائیاں دا کوئی نام نہیں جے جاندا کسے دائی دا کسے امتی نو پتا نہیں وہ کون قسمت دیا ماریا وہ کون بد نصیبہ جنہ نبی نو یتیم سمجھ کے اپنے کلیجے میں لایا یتیم سمجھ کے اپنی گودی میں نہیں اٹھایا یہ چنیاں جادیاں نے خامد لن مشورہ کیتا وہ بھی اندر اچھا وہ یتیم نہیں رہا اللہ خیرہ کر دے گا حلیمہ سعدیہ فرما دیا نے میں گئی آنیانی آمینہ چلو یتیمی دے دے مینوں یتیمی دے دے یتیم محمد رو حلیمہ سعدیہ نے چکیا اور میرے نبی دی آمد نال حلیمہ دے گھر پر قدران پھر گئے حلیمہ سعدیہ فرما دیا نے میری چھاتی تے دودھ دا قطرہ کوئی نہیں میرا جیڑا حقیقی بچہ سی نا وہ بھی دودھ نہیں سی پیندا دودھ ہے نہیں سے روندا ساری رات نہ بچہ سوندا نہ اسی بچے تے رون دی وجہ نہ سوندے آج آمینہ تے درے یتیم محمد مصطفیٰ دا پہلا پھیرا پہ آئے آمینہ فرما دیا حلیمہ کے دیا نے میں محمد نو اپنی چھاتی نہ لایا دودھ پائے جندائے جس تھار دودھ کوئی نہیں جس پستان میں جو دودھ کوئی نہیں آمینہ دلال تا منہ لگی آئے وہ چھاتی دودھ نہ پھر جاتی ہے راج کے محمد مصطفیٰ نے دودھ پیتا حلیمہ سعدیہ نے بچے نے دودھ پی لیا میں انی اپنے قامت لو جاؤ سے بڑھری اونچنی نو بھی کمزور اونچنی نو تیورے جا کوئی تے دار نکل آئے گی خامد برتن لے کے جاندہ ہے کہت سالی دے یار انہ دی اونچنی بھی دودھ نے سی دینی پر میں سب کے جانا جتے پیرا میرے محمد دا پیدا ہے اتھے رب دیا برکتہ بس جاتیا نے رب دیا رحمتہ نے نزول چھندے نے حلیمہ فرما دیا نے جب میرے خامد نے جا کے اٹھنی تے تھنوں ہاتھ لایا اٹھنی پہلے انتظار کر رہی ہے آج محمد آ گیا ہے آج تواڈے تیرے تے جندے تیرے تے محمد آ گیا ہے او بھلا بھوکا کیوں جا سکدا ہے اٹھنی دودھ دے دیتا حلیمہ فرما دیا نے میں بھی رج پیتا میرے خامد نے بھی رج پیتا رات آرام نال سو گئے صبح قافلہ
چل پیندا ہے۔ سارے قبیلے دیاں بیبیاں کہہ لگیاں نی سادیاں اگے اکلیاں گلیاں سن، بچے کول کوئی نہیں سن، تیری رک رک کے انتظار کرتے رہے، آج انتظار نہیں ہوں گیا، پہلے ذرا سواری لے کے تر گئے۔ حلیمہ سعدیہ میرے نبی دیاں برکتاں دیکھ رہیاں، اپنی چھاتی کا دودھ نبی آیا تے رب برکتاں کی دیا، اٹھنے تے دھن خود نبی آیا تے رب برکتاں کی دیا۔ دل دلیر ہو گیا، ان میں نو فکر ہی کوئی نہیں، اور آمینہ دا در یتیم آ گیا، تسی جاؤ میں نو نہ میری انتظار نہ کرے آجے۔ قافلہ تر بھی ہے تے حلیمہ سعدیہ اپنی کدی دے ہوتے آمینہ دلال سوار کر لیا، اوے بھاگ جاگ پہ حلیمہ سعدیہ دے جس سواری تے سوار ہوئے نا، آمینہ دلال سوار ہے، وہ سواری مکیوں نکل دی ہے، رستے تے چل پھیندی ہے، باقی سواریاں پیچھے رہندیاں جا رہی ہیں، اور حلیمہ دی سواری سب تو اگے اگے جا رہی ہے۔ آوازاں دے دیاں نی حلیمہ کی ہو گیا، مکے آ کے سواری بدل لیا، اور جے ملتی نہیں اسی تیری انتظار کر دے رہا۔ حلیمہ دیاں نی میری سہیلیاں میری سواری نہیں بدلی، آج میں اپنی سواری دا سوار بدل لیا ہے، تیری دنیا دی دولت چھپائی جانی ہے، تو اتنی تیز گدی میں ڈرائی جانی ہے، جن دی کوئی نہ مثال، بے مثال لبیا مینوں آمینہ دی گودی وچوں لال لبیا، اس لال میں گودی وچ چائی جانیاں، تائیوں اتنی تیز سواری نو دڑائی جانیاں، نی تساں چھڈ دتا اس نو یتیم جان کے، تساں چھڈ دتا اس نو یتیم جان کے، میں تے چک لیا دلاں دا حکیم جان کے، آدھی جگ دا میں گودی وچ چائی جانیاں، تائیوں اتنی تیز سواری نو دڑائی جانیاں، اللہ میں یجد کا یتیم البارا، جنہ یتیم سمجھیا کہ نبی نو نہ چکیا، انہاں دا اج کوئی نام نہیں لیندہ، اور جنہ یتیم بھی سمجھیا پیغمبر نو چک بھی لیا، اج ہر امتی زبان تے، ہر امتی دی زبان تے ماں حلیمہ دے تذکرے، جس بہن نے نوحیت دیا اس بہن شیمہ تے تذکرے، وہ کرانا مٹ جاتا ہے جس کرانے وچ محمد کا نام نہ لیا جائے، وہ قبیلہ مٹ جاتا ہے جس قبیلے اندر میرے محمد کا نام نہ لیا جائے، اور صدیق نے میرے نبی کا جڑ گیا، جڑ جا امتیا پیغمبر نہ چھوڑ جا، کامیابی چاہنے کامرانی چاہنے سارے رستے چھڑ دے، محمد پاک نہ مل جا، ابو بکر میرے نبی کا ملیا، رب نے صدیق بنایا، عمر نبی کا ملیا، رب نے فاروق اعظم بنایا، عثمان نبی کا مل گیا، رب نے ذوالنورین بنایا، علی نبی کا مل گیا، رب نے شیر خدا بنایا، فرعون نبی کا مل گیا، رب نے معزز مصطفیٰ بنا دیتا، تیرا سچے دل نبی نہ مل جائے گا وہ جنت کا حقدار ہو جائے گا۔ اللہ کو دعا ہے اللہ میرے تے تعالی اپنے مصطفیٰ نال سچی محبت پیار کرن دی توفیق فرمائے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔